میں بلا تاخیر دعوت خطاب دینا ساڑھے کاموں کی دیان شان اور مسلک اہل حدیث دی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی اینا تو پہلے مولانا سمیع الرحمان صاحب میرے بھائی نے انہاں کی گزارش ہے وہ بھی اگے نشست تشریف لے ہو، اور اس تو علاوہ جتنے بھی علماء کرام نے وہ اگے تشریف لین انہاں واسطے ہی یہ سیٹاں لگائیاں گیا نے۔ اللہ تعالیٰ تم جزائے خیر دے۔ خطاب فرماندے نے قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ کیڑا تول کے دینا الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ دی رحمت اور توفیق نال رمضان المبارک دے پر رحمت اور پر برکت شام و سحر
اللہ دی توفیق نہ اسی نئے گزار کے فارغ ہوئے ہیں. جس ذوق اور جس محبت اور محنت دے نال اس گاؤں دے جماعت دے ذمہ داران، اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور بزرگ جس محبت دے نال انہاں دی سرپرستی فرما کے ہر سال اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، ایسا تد ہی ممکن ہوندا ہے کہ نوجوان محنت کرن، بزرگ سرپرستی کرن. اسی چیز دا نتیجہ ہے کہ ایدکاں 50 سال تہاڈی کانفرنس نو پورے ہو گئے نے ماشاءاللہ. اسی چیز دا نتیجہ ہے. میں سمجھنا کہ دولت، پیسہ، انہاں چیزاں دی بھی اہمیت ضرور ہے، لیکن سب تو پہلا اخلاص دی ضرورت ہویا کر دی ہے. کسی بھی چیز دے اندر او دی بنیاد اندر اخلاص ہوئے تے رب العالمین اخلاص دا مول پاندے نے، اور اخلاص نو اللہ پاک لاندے نے. قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے بہت ساریاں چیزاں اے دے حوالے نال بیان فرمائیاں نے. میں انہاں دی تفصیل چ نہیں جانا چاہتا. میری دعا ہے اللہ ذوالجلال والاکرام اس محنت نو، اس محبت نو، اس ذوق نو، ایک شوق نو اللہ ذوالجلال قبول فرما کے جو مرحومین اے دے بانیان دنیا تو چلے گئے، اللہ انہاں سارے دیاں قبراں نو جنت دے باغ تے بغیچے بنائے. اور جو موجودہ ماشاءاللہ محنت کر رہے نے کتاب و سنت دے احیاء واسطے، اللہ انہاں دیاں کاوشاں، کوشاں، محنتاں قبول فرما کے نجات دا ذریعہ بنائے. شیخ الحدیث استاذ العلماء حضرت مولانا عبدالعزیز حفظہ اللہ، اللہ ساڈے انہاں بزرگاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے، اور کتاب و سنت دی خدمت دا اور زیادہ اللہ موقع نصیب فرمائے. ایمان اندر، محبت اندر، اخلاص اندر اللہ اور رحمتاں برکتاں دا نزول فرمائے. اخلاص بہت بڑی نعمت ہے. اللہ ذوالجلال والاکرام نے بلکہ ایک مسجد دا ذکر فرما کے انہاں لفظاں نو استعمال کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے لا مسجد اسسا علی التقوی، بنیاد یو دی اخلاص تے تقوی تے بنیاد ہے. تے پھر رب نے مل پتا جے کی پایا، پاک کیسے لائے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد. کمو ذرا پیار نہ صلی اللہ ہو. مولانا شفیع انصاری صاحب شکوا کردے سن پہ بھابی ٹھنڈے نے، میں انہاں نو چاہ پیاؤ، موسم بدلتا پیا. تے غور کرے آجے، ذرا توجہ کرے آجے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نے فرمایا اس مسجد دے بارے جنہوں قرآن نے آکھے اللہ مسجد اسسا علی التقوی من اول یوم،
پہلے دن تو جی دی بنیاد تقوی تے رکھی گئی ہے، پہلے دن تو جی دی بنیاد اخلاص تے رکھی گئی ہے۔ اے اللہ دے پیارے نبی جی، اخلاص تے تقوی دا رب نے مل کی پایا تے میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے، یعنی مدینہ پاک سے جیڑا بندہ رہندا ہے، دعا کرو اللہ ساریاں نو مدینے لے جائے۔ اے آمین تے کہہ دیو اللہ تانوں مدینے موت نصیب کر دے، آمین تے کہہ دیو اللہ ساریاں نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے۔ بڑی خوش نصیبی دی بات ہے، اور نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا، آپ فرماندے نے جس بندے نو اے موقع ملے کوشش کرے کہ مدینے اندر فوت ہوئے۔ کوشش کرن دا مطلب اے نہیں کہ کوٹھے تو چھال مار کے مر جائے، اے نہیں مانا، مطلب اے وے کہ جیڑے او دے واسطے کوئی قانونی مجبوریاں ہوندیاں نے او لوازمات مکمل کر کے کوشش کرے مدینہ پاک وچ اللہ موت دے دے تے او دا سفارشی کائنات دا امام مصطفیٰ بن جان گے۔ مینوں یاد آیا ہے پچھلے دنوں کچھ مہینے پہلے بزرگوں فوت ہوئے نے، اللہ انہاں دی قبر نو منور فرمائے، شیخ عبد الوکیل ہاشمی، شاید بزرگ جان دے ہونگے، کسے دور اچ نا پاکستان اکثر تشریف لے آیا کر دے، کاموں کی دے اندر منو یاد ہے ایک دفعہ مرکزی مسجد دے اندر شاید حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے دور دے اندر وہ تشریف لے آئے، بڑے عظیم عالم دین سن۔ پچھلے سال منو جان دا اتفاق ہویا، یا شاید اس تو پچھلے سال تے منو پتہ لگا جی وہ بزرگ ماشاءاللہ جے سلامت نے، حیات نے، دل کیتا بھی انہاں دی زیارت کرن واسطے جائیے۔ مدینے تو ذرا کافی ایک سائڈ تے محلہ سے اسی انہاں دی زیارت واسطے چلے گئے، ملاقات ہوئی، میں دیکھیا ماشاءاللہ بڑی رب نے لمبی عمر عطا فرمائی ہے، اسی گئے تے حدیث پڑھا رہے سن، سبحان اللہ، حدیث پڑھا رہے سن، اور واقعی نبی پاک نے فرمایا کہ اللہ اس بندے نو ترو تازہ رکھے جیڑا میرا فرمان سندا بھی ہے تے پھر اگے پہنچاندا بھی ہے، پڑھدا بھی ہے تے اگے سناندا بھی، حدیث دی برکت نال، حدیث دی برکت نال۔ ایتھے مینوں ایک اور بات یاد آئی، شیخ الحدیث محدث زمان حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دیاں قبراں نو روشن فرمائے۔ حضرت حافظ صاحب ہسپتال دے اندر کچھ دن ایڈمٹ رہے، ڈاکٹراں دا موقف سی کہ جیڑی بیماری حضرت حافظ صاحب نو ہے، اس بیماری تو بعد چہرے دا رنگ بلیک ہو جاندا ہے، کالا ہو جاندا ہے، اسا پہلا بندہ ویکھیا جدا چہرہ اج بھی چمکدا ہے۔ حدیث دی برکت، حافظ محمد عباس انجم رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر نو منور فرمائے، چند ماہ پہلے وفات پائی، تکلیف سی، کینسر دی تکلیف ہو گئی، تے ڈاکٹر نو چیک کران واسطے تشریف لے گئے، فائل جا کے ڈاکٹر دے سامنے رکھی، وہ کہنے لگا مریض نو بلاؤ۔ حافظ صاحب رحمت اللہ علیہ چل کے ڈاکٹر دے سامنے کھڑے ہو کے، ڈاکٹر سر تو لگ کے پیراں تک وند ہے، کہنے لگا فائل کچھ ہور آندی ہے، بندہ کچھ ہور ہے، فائل کچھ ہور آندی ہے، فائل اے آندی ہے بھی اینو تساں چک کے میرے کو لے آنا سی، ایتے کول تے ہلن دی طاقت نہیں ہونی چاہیے دی، اور اے بندہ میرے سامنے انج کھلوتا ہے جویں اینو تکلیف ہے ہی کوئی نہیں۔ یہ ساری برکت ہے تے حدیث دی برکت ہے، قرآن دی برکت ہے، ساری زندگی حدیث پڑھان دیاں، ساری زندگی قرآن سنان دیاں۔ خیر مولانا شیخ عبد الوکیل ہاشمی رحمت اللہ علیہ، اسی انہوں نے ملاقات واسطے گئے، حدیث پڑھا رہے سن، اساں بیٹھے انہوں کولوں حدیث سنی، فرمان لگے تسی بھی سما کر لیا، لہذا تانوں بھی حدیث دا اجازہ دیتا جاندا ہے۔ تے بیٹھیاں بیٹھیاں گل شروع ہوئی، میں آکھیا حضرت عرصہ ہو گیا تسی پاکستان نہیں کدی تشریف لے آئے، خیر ہی ہے؟ فرمان لگے ہن میں پاکستان ڈردا نہیں جاندا کتے اوتھے موت نہ آ جائے،
میں تے ساری زندگی مدینے تاں کڈی ہے مینوں اللہ مدینے دی موت نصیب فرما ساری زندگی تاں کڈی ہے اللہ مینوں مدینے دی موت نصیب فرما دے اور نالوں نا حضرت امام مالک رحمت اللہ علیہ دا واقعہ سنایا فرمان لگے آخر عمر دے اندر نا امام صاحب رحمت اللہ علیہ مدینیوں باہر نہیں سن جاندے صرف اس واسطے کہ کتے مدینیوں باہر موت نہ آ جائے مصطفیٰ علیہ السلام دے شہر وچ موت آئے گی تے نبی پاک نے او جڑی بشارت عطا فرمائی ہے اللہ او دا حقدار بنا دیں گے اس واسطے دعا فرماؤ اللہ سانو سارے آنو مکے دی کعبۃ اللہ دی بھی زیارت نصیب فرمائے اور مسجد نبوی دی بھی حاضری نصیب فرمائے پتا جے نا ہر بندہ ترسدا رہندا ہے تڑپدا رہندا ہے کیڑا ویلا آئے تے اللہ دے گھر دی حاضری نصیب ہو جائے اور اسے واسطے مولانا دی گل مینوں یاد آئی بڑی محبت دے نال تڑپ کے گل کریا کردے سن اللہ مدت گزریا سکھ دے آنو اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنانو جی کر دے اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنانو جی کر دے اور تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے ساڈا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ ننگان نو جی کر دے تے میرے ربا صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگیا اے شاعر نے منگیا کیے اما حاجرہ وانگوں اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے اے میرے خالق تے مالک جی میرا جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے میرا دل کر دے او ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے جن ساری دنیا ٹھار دیتی ساڈا بھی ٹھنڈ پان نو جی کر دے جن ساری دنیا ٹھار دیتی ساڈا بھی ٹھنڈ پان نو جی کر دے تے گل بڑی پیاری کر دینے اللہ سچے آئی کوئی فریاد ساڈی اللہ سچے آئی کوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی آمین کہہ دیو اللہ سچے آئی کوئی فریاد ساڈی کر دے پوری آس مراد ساڈی کی تیرے پاک نبی تو میں صدقے جان تیرے پاک نبی تو تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے جان نو جی کر دے
تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے ہی جان نو جی کر دے مکیوں فارغ ہو گیا تے مدینے وال ٹر پیا تے مدینے دا منظر بھی بڑا پیارا جدوں کنداں دسن مدینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو گے کیا خوب صفائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو گے کیا خوب صفائیاں ہوندیاں نے جدوں روضہ اطہر نظر پوے جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے ایک گل میں لدے والے کہا کرنا وا کوئی شک نہیں اے دے اندر نبی پاک علیہ السلام تے درود پاک ایتھے لدے والے ورکاں بہ کے پڑھو تے تاں کاموں کی بہ کے پڑھو تاں پنڈی پشاور بہ کے پڑھو تاں پاکستان چ بہ کے پڑھو تاں انگلستان انڈیا امریکہ بہ کے پڑھو تاں ہے درود پاک دی برکت رحمت او ہوئیے لیکن اس درود پڑھن دا مزہ ہی ہو رہے اینج سامنے محبوب خدا علیہ السلام آپ دی قبر اطہارے اینج سامنے بندہ کھلو کے آندہ اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اسی نماز دے اندر تشاہد دے اندر جتھوں دی بھی نماز ہوئے اسی تشاہد دے اندر پڑھنے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ پر میں قربان جاواں جدو اینج سامنے آمینہ دے لال علیہ السلام دے روضہ پاک سامنے میری اماں جان دا حجرہ مبارک سامنے او جگہ جدے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آپ فرماتے ہیں میرے حجرے تو لے کے میرے منبر تک دے درمیان دی جگہ جنت دے ٹکڑیاں چو ایک ٹکڑا جدو اوتے سامنے بندہ کھلو جاندہ دل نرم پیا ہوندہ اکھاں ڈول پیندیاں نے تے زبان تو آندہ السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ پروانے قرآن دیو جدو روضہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے بے نور اکھیانو بے نور اکھیانو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے
نبی علیہ السلام نے فرمایا مدینہ پاک چو اپنے ہوٹل چو حاجی گیا حج کرن واسطے عمرہ کرن واسطے اپنی رہائش گاہ تو اپنے ہوٹل تو وضو کر لیا، مقامی رہن والا بندہ اپنے گھروں وضو کر لیا۔ اے پیارے پیغمبر جی پھر کی کریے؟ فرمایا مسجد قباء چلے جاؤ۔ کیڑی مسجد؟ لمسجد اسس علی التقوی، لمسجد اسس علی التقوی من اول یوم، جدی بنیاد تقوی تے وے، جدی بنیاد اخلاص دے وے۔ اے اللہ دے پیارے نبی جی جے مسجد قباء جاواں گے آپ فرماندے نے جا کے 2 رکعتاں نفل پڑھ لو، اللہ تانوں ایک عمرے دا اجر و ثواب عطا فرما دیں گے۔ گل چل رہی سی اخلاص تے بنیاد ہوئے نا اللہ رحمتاں تے برکتاں دا نزول ضرور فرماندے نے۔ آؤ ذرا غور فرمانا جڑی بات میں عرض کرنا چاہنا، اللہ ذوالجلال والاکرام دیاں بے شمار نعمتاں، بے شمار بندے تے احسانات، اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں دے بے بہا ساڈے تے بارشاں برس دیاں رہندیاں نے۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے بندے انج کرنا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، لَإِن انے زیادہ اللہ دے انعامات نے، اتنے زیادہ مالک دے انعامات دے احسانات نے جنہاں نو گننا تے بڑی بات دی گالے اسیں تے اونا نو شمار ہی نہیں کر سکتے، شکریہ ادا کرنا تے بڑی دور دی گالے اسیں تے اونا نو شمار ہی نہیں کر سکتے، انہیں زیادہ اس مالک دے کلمے نے۔ اور میں نہیں کہہ رہا کسے مولوی صاحب، حضرت صاحب، شیخ صاحب او دی زبان دا بیان نہیں، کسے خطیب دی خطابت دا رنگ ٹنگ نہیں، خود اللہ دا قرآن کہہ رہا۔ اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا قل لو کان البحر، قرآن جے قرآن، قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے کلمے جے لکھنا شروع کر دیو، یا اللہ کنی کو سیائی کام دے جائے گے، کنی کو سیائی کفایت کر جائے گے۔ اللہ ذوالجلال فرماندے نے سمندر دے پانی نو سیائی بنا لو۔ اچھا کسے نو پتا سمندر چ پانی کنا کو ہے؟ بولو ہولی ہولی بول دو جی میں سارے نو ہی پتا ہے۔ سائنس نے بڑی ترقی کر لئی ہے، بڑے بڑے سائنسداناں نو اے نہیں پتا سمندر دا پانی کنا کو ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے سمندر دے پانی نو سیائی بنا لو تے لکھنا شروع کر دیو، لکھ دے لکھ دے لکھ دے، سمندر دا پانی مک جائے پھر او دے وچ اونا ہی ایک ہور سمندر پا دیو، او بھی ختم ہو جائے گا، پر میرے کلمے ختم ہوندے نہیں۔ بلکہ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ۔ قرآن میں
میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ اللہ ذوالجلال فرماتے نے روئے زمین تے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، زمین دے سینے تے جنے درخت نے انہاں سارے درختاں دیاں کلمہ بنا لو تے سمندر دے پانی نو سیاہی بنا لو، لکھ دے چلے جاؤ، لکھ دے چلے۔ اچھا جنہ بزرگاں نو پتہ ہے کہ جدو دور سی قلم دوات نہ لکھن والا دور، شیخ مولانا عبدالعزیز حفظہ اللہ، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے، انہوں دور تے واہ ماشاءاللہ پرانا ہے۔ مولانا حافظ طاہر عامر صاحب ماشاءاللہ میزبان تشریف لے ہیں، شاہ جی تشریف لے نے۔ ایک دور سی کہ جدو تختی تے لکھیا جاندہ سی سیاہی نال، قلم نال، تے تو انہوں پتہ ہے نکے جے کانے تو کنیاں کلمہ بن جاندیاں سن۔ بزرگانو پتہ ہے ہونا نوی فیس بک والی قوم نو ایڈا تجربہ نہیں ہونا، کنیاں ہی کلمہ تے ایک درخت دیاں کنیاں کلمہ بن دیا ہون گیا تے روئے زمین دے جننے درخت نے انہاں سارے درختاں دیا کلمہ بنا لو، کنیاں کو بنن گیا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ روئے زمین دے درختان دی کلمہ بنا لو، ایک سمندر دے پانی نو سیاہی بنا لو، ایک مک جائے دجا، دجا مک جائے تیجا، پھر چوتھا، پھر پنجواں، پھر چھواں۔ اللہ فرماندے نے 7 سمندران دے پانی نو سیاہی بنا لو تے روئے زمین دے درختانو کلمہ بنا لو، لکھ دیاں کلمہ ٹوٹ جان گیا، سیاہیاں مک جان گیا، پر سونے او میرے رب دے کلمے پھر بھی مکن والے نے، بلکہ خود قرآن آندہ اللہ فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اور تسی تے میرے کلمے گینی نہیں سکدے، جنہیں میں تو آڈے تے انعامات فرمائے نے، جنیاں میں تو آڈے تے کرم نوازیاں فرمائیاں نے، تسی شکریہ ادا کرنا تے بڑی دور دی گل نے، تسی تے اونا نو احاطہ تحریر ویچی نہیں لے آن جوگے، میں قربان جاواں۔ اللہ ذوالجلال فرمان دے نے چلو گنن جوگے نہیں، تے جنہیں کو موٹے موٹے ساڑھے انعامات تے احسانات تو آڈے تے واضح نظر آؤندے نے، اونا دا تے شکریہ ادا کرو۔ یا اللہ اگر شکریہ ادا کرانگے تے لبے گا کی، فرمایا میں وعدہ کرنا والا ان شکرتم لا ازیدنکم۔ تیرا وعدہ غلط ہو سکتا ہے، میرا وعدہ غلط ہو سکتا ہے، علماء خطبہ کو وعدہ خلافی ہو سکتی ہے، میرے رب دا وعدہ بولو غلط ہو سکتا، اللہ دا وعدہ اللہ ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کریں گا میں تیرے واسطے رحمت دے دروازے ہی کھول چھڑاں گا۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کریں گا، میں مال دیتا تے مال دا شکریہ ادا کر، میں تیاں پتر دیتے نے تے شکریہ ادا کر، میں عزت وقار عطا کیتا تے شکریہ ادا کر، میں عہدہ اقتدار عطا کیتا تے اللہ دا شکریہ ادا کر۔ رب دا وعدہ لَإِن شَكَرْتُمْ لا ازیدنکم۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ،
بادشاہاں دا بادشاہ ہو کے حکمراناں دا حکمران ہو کے کہہ رہا فرمایا فاذکرونی مینوں یاد کرو. حالانکہ ایتھے بھی گل پوری ہو سکتی ہے مینوں یاد کرو. کیوں؟ میرا دتا کھاندے ہو, میرا دتا پہندے ہو, میریاں دتیاں نعمتاں ہنڈاندے ہو, استعمال کردے ہو, تے مینوں یاد کرن لگیا تے میرا ذکر کرن لگیا تانوں موت پیندی ہے. کرنا تساں تے حق بھی بندا. ویسے بھی سیانے آندے نے جدا کھائیے لدے والے کوئی رواج نہیں, جدا کھائیے او دا گائیے. حق بندا رب العالمین دا کہ سانو کب ایتھے کہ کوئی غریب آدمی ماڑا بندہ ہوئے تے پنڈ دے چوری صاحب, نمبردار صاحب یا عام کوئی ایسا بندہ جنہوں اللہ نے مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے, نہ بھی مال و دولت دی فراوانی ہوئے, گل ہوندی ہے دل دی. کہا دی کئی اسی کروڑاں پتی ویکھے نے تے وہ دے کولوں کوئی غریب آدمی سوال کر لے تو آکھے گا جدوں دی بے نظیر گئی ہے ادوں دے حالات ہی ڈاؤن ہو گئے, جدوں دی مریم آئی ادوں دے حالات ہی خراب ہو گئے. فلانا حکمران آیا تے حالات نہیں ٹھیک ہوئے, فلانا آیا تے فلانا ٹر گیا تے حالات نہیں ٹھیک ہوئے. بس جی پلے ہی کچھ نہیں رہ گیا. رب دے راہ چ خرچ کرنا بھی صرف پیسے نال نہیں دل نال خرچ ہوندا ہے. شیخ مینوں ایتھے یاد آیا میاں نذیر احمد مرحوم اللہ دی قبر نو منور فرمائے, سیال کوٹ والے, بڑا کاروباری آدمی سی, بڑا عظیم انسان سی. مینوں خود انہاں یہ واقعہ سنایا, کہن لگے میں جدوں کاروبار شروع کیتا ہے نا تے ایک دفعہ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نال بڑی محبت سی, بڑی عقیدت. سارے علماء نہ کردے سن لیکن حضرت یزدانی شہید نال بڑی محبت, بڑی عقیدت, بڑا پیار سی. حضرت یزدانی صاحب رحمت اللہ علیہ دے متعلق سناندے نے کہ یزدانی صاحب گجراں والے نوشہرہ روڈ تے جمعہ پڑھان واسطے تشریف لے آئے تے اس دور دے اندر ماشاءاللہ مناظر اسلام مسلک اہل حدیث دی جند جان حضرت حافظ محمد عمر صدیق حفظہ اللہ, اللہ نے صحت نال لمبی زندگی عطا فرمائے, ماشاءاللہ تشریف لے آنے. میں اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا. شیخ صاحب نے جڑا حکم فرمایا نا بھی گھنٹیوں گھٹ نہیں کرنا تے میں انشاءاللہ گھٹ کرن دی کوشش کراں گا. خیر حضرت یزدانی صاحب رحمت اللہ علیہ جمعہ پڑھان واسطے تشریف لے آئے گجراں والے تے سیال کوٹ تو میاں صاحب آندے نے میں جمعہ پڑھن واسطے گیا. دوسرے خطبے چ حضرت یزدانی رحمت اللہ علیہ نے چندے دا اعلان کیتا مسجد واسطے. میاں صاحب آندے نے بھی میں اتھے بیٹھیاں بندے نو اندازہ تے ہوندا ہے, بیٹھیاں میں اتھے اندازہ کیتا بھی میرے کول ایس وقت کنی راس ہے ٹوٹل. تے اس دور وچ یعنی انج سمجھو بھی اج تو 40 سال پہلے آندے نے 1 لاکھ روپیہ سی میرے کول تے میں وچوں 50,000 روپیہ مسجد دا وعدہ کر دیا. تے فرماندے نے پھر مینوں نہیں اس تو بعد پتہ لگا بھی پیسہ رب نے دیتا کتھوں آیا کتھوں ہے. خرچ ہوندا ہے علماء نال, اور علماء نال بڑی مینوں خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک دفعہ ایویں سرے راہ ایک پروگرام تو واپس آیا تے میاں صاحب نو ملنے واسطے چلا گیا. میں واپس نکلیا نا, میں گڈی بیٹھا تے میاں صاحب نے مینوں ایک لفافہ پھڑایا. آندنے میں پیسے گنے تے 40 سال پہلا 25,000 روپیہ. تے شیخ صاحب تانوں پتہ ہے ذرا تفنن تباہ دے بھی مالک سن. فرماندے نے میں شیخو پور تک جاندیاں 2-3 واراں گنے بھی نوٹ صحیح نے, اینے ہی نے پیسے صحیح پیسے نے. پیسہ اللہ دے راہ چ خرچ کرنا اے پیسیاں نال نہیں خرچ ہوندا, دل نال خرچ ہوندا. کئیاں نو رب نے دل ایڈا وڈا دیتا ہوندا, تھوڑا بھی مال ہوئے تھوڑا پیسہ ہوئے تے خرچ کر دیندے نے, اللہ رحمتاں فرما دیندے نے. کسے ماڑے غریب بندے نو
تسی جا کے او دا قرضہ اتار دیو 2 4 5 10 ہزار روپیہ او دا قرضہ اتار دیو اونوں عید دے موقعاں تے او دے بچیاں دے کپڑے بنا دیو او دے نال خدمت کر دیو تعاون کر دیو کو 6 مہینیاں دے دانے او دے گھر پا دیو تے او بندہ اینا احسان مند ہوندا واندا یار نے میرے تے بڑا وڈا احسان کیتا بڑا وڈا نے میرے تے احسان کیتا میں تے دے سامنے اکھاں چکن واسطے تیار نہیں میں تے دے سامنے اکھ چکن واسطے تیار نہیں ایڈا وڈا نے احسان کیتا اور یار لدے والے جس تیرے ساتھی محلے دار نے چھمائی دے دانے پا دیتے نے تیرے بچیاں نو عید دے کپڑے تے جتیاں بنا دیتیاں نے تیرے نال خدمت تعاون کیتا ہے او دا احسان تے ایڈا مننا او دے سامنے اکھ نہیں ہو چکدا تے جن نے تیرے جمن تو لے کے مرن تک تیری ایک ایک لوڑ نو پورا کیتا ہے یار اس مالک نو کدی پہچانے ہی نہیں ہو کدی او دا شکریہ ادا کرن دی کوشش ہی نہیں ہو کیتے کدی اپنے مالک دا بھی شکریہ ادا کرے اگر فرمایا رب العالمین نے فرمایا لا ان شکرتم لا ازیدنکم میرا شکریہ ادا کر میں اور زیادہ تیرے تے رحمتاں دی برسات بہا دیاں گا اور اوتھے کی آکھیا فاذکرونی اذکر اللہ ذوالجلال صرف اینا بھی فرما دیں دے مینو یاد کرو تو آڈا حق بندہ میں تو انو کھان پین نو رزق دینا تو آڈیاں لوڑا تھوڑا پوریاں کرنا پر اللہ ذوالجلال نے اپنے بندیاں نال پیار تے محبت دی انتہا فرمائی اوتھے بھی آکھیا فاذکرونی مینو یاد کرو اذکرکم میں توانوں یاد کرانگا فاذکرونی بادشاہاں دا بادشاہ ہو کے حکمرانہ دا حکمران ہو کے کہہ رہا تسی میرا ذکر کرو مینوں یاد کرو میں توانوں یاد کرانگا تسی اپنے جیسے گناہگاراں چ بہ کے یاد کرو اپنے جیسے خطاکاراں چ بہ کے یاد کرو آج جان دے ہو نا سنن والے بھی گناہگار سنان والے بھی گناہگار سنن والے بھی خطاکار سنان والے بھی خطاکار او دا ذکر کرن والے بھی گناہگار سنن والے بھی گناہگار اللہ ذوالجلال فرمان دینے تسی اپنے ساتھیاں چ بہ کے یاد کرو میں تو انو فرشتے ہیں چ یاد کرانگا فاذکرونی اذکرکم اگے کی آکھیا واشکرولی ویکھے آج میرے بندے میرا شکریہ ادا کر دے رہے آج اے تے اللہ ذوالجلال دا قرآن ہے نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دا فرمانے گرامی لدے والے اے اس زبان تو نکلے الفاظ نے میں جنہ دے متعلق کہا کرنا قرآن گواہی دے رہا خود صاحب قرآن گواہی دے رہا نے اے اس ذات اس ہستی دے بارے اللہ ذوالجلال ولی کرام دے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت جو نکلے الفاظ نے میں بولا تے اپنی مرضی نال تسی بولو تے اپنی مرضی نال علماء بولن تے اپنی مرضی نال اولیاء اتقیاء بولن تے اپنی مرضی نال صلحاء بولن تے اپنی مرضی نال پر جدو آمینہ دے در یتیم دی واری آئے میرے سرکار دین دے مسئلے اندر اپنی مرضی نال نہیں بول دے کدوں بول دے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
میرے محبوب اپنی نہیں عرش والے رب دی مرضی تے وحی نال بول دے نے اور اینو ہی کہن والا آندا جدے لباں دے اتے رب بول دائے جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمتہ موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا اور میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اور نہ بے کس تے مجبوراں لئی اور نہ بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا اور میرے آقا علیہ السلام تشریف لے آئے ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو گل لانا آیا اس پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے الفاظ آپ فرماندے نے افضلہ لسان ذاکر افضلہ لسان ذاکر وقلب شاکر وزوجت مومنہ تعینہ علی ایمانی کائنات امام علیہ السلام فرماندے نے افضل زبان بہترین زبان ہوئے کیڑی جیڑی ہر ویلے گلا کر دی رہے اوتھو اٹھیا تے او دی چگلی اوتھو اٹھیا تے او دی چگلی اوتھو اٹھیا تے او دی غیبت اوتھو اٹھیا تے او دے خلاف زبان درازی اوتھو اٹھیا تے او دے نہیں افضلہ لسان ذاکر او زبان بڑی چنگی تے اللہ جیڑی ہر ویلے اللہ دا ذکر کر دی رہندی ہے افضلہ لسان ذاکر او زبان بڑی چنگی ہے جڑی اللہ دا ذکر زیادہ کر دی رہندی ہے نمبر 2 وقلب شاکر او دل بڑا ہی خوش نصیب تے چنگا جڑا اللہ دا شکریہ ادا کردا رہندا رب دا شکریہ ادا ہر حال اندر کھانو لبا تاں نہیں لبا تاں تھوڑا لبا تاں بہتا لبا تاں ہر حال دے اندر اللہ دا اے نہیں جدوں کو پوچھے کی حال ہے وہ مر گئے یار پلے ہی کچھ نہیں رہ گیا کی پوچھ دے ہو بس ایویں زندگی نو تکا ہی لایا با کچھ نہ پوچھو اچھا اینا کو گلا کسے بندے نال کرن نال ایمان نہ دسو فائدہ ہوئے گا کیوں جی فائدہ ہوئے گا الٹا او بندہ جیڑا ہے نا وہ ساڈا مزاق اڑائے گا فلانا ہر ویلے روندا ہی رہندا ہے ہر ویلے روندا ہی رہندا ہے جنہیں پوچھیا کی حال ہے کچھ نہ پوچھو یار بڑی مصیبت نو پے ہاں روٹی بھی مر کے پوری نہیں ہوندی سارا ٹبر کمانے ہاں جو دکان تے جانے ہاں ساریاں تو پہلا جانے ہاں ساریاں تو بعد اٹھ کے آنے ہاں تے پلے ہی کچھ نہیں پیندا ایک نبی پاک دا ایتھے فرمانے گرامی مینوں یاد آیا نبی علیہ السلام نے فرمایا جڑیاں ساڈیاں عام الا ماشاءاللہ عادت معاشرے چ پائی جاندی ہے کہ قسماں ہی چکی جاندا بے تکیاں
اللہ دی قسم اینے دا تے مینوں آپ پیندا پیا بھی تیرے کول انہیں پوچھا تینوں کنے دا پیندا اللہ دی قسم اینے مینوں پیسے فلانے نے لاتے ہیں جے لا دی تیرے تے پھر دیتا کیوں نہیں ہو جھوٹو جھوٹ جو ایویں ہی قسماں چکی جا اللہ دی قسم اللہ دی قسم نبی پاک دا فرمانے گرامی آمنہ دے لال علیہ السلام فرماندے نے سودا وک جائے گا وچوں برکت مک جائے گی سودا وک جائے گا وچوں برکت ختم ہو جائے گی اس واسطے نبی پاک دے فرامین نو سامنے رکھیے نبی علیہ السلام نے فرمایا قلب شاکر اور دل بڑا چنگا خوش نصیب جڑا ہر حال اندر اللہ دا شکریہ ادا کردہ رہندا ہے جدوں کوئی پوچھے کی حال ہے عادت بنا لو اور کچھ نہ ہوئے تے نیکیاں تے لبن گیاں عادت بنا لو جن نے پوچھے ہے بھائی جان کی حال ہے الحمدللہ کی حال ہے کی حال ہے بولو گے تے والا آئے گا نا کی حال ہے بھائی جان کی حال ہے الحمدللہ کئی بڑے سیانے ہوندے نے ان کو پوچھو نا بھائی جان کی حال ہے حالات کیسے نے انہیں ہے جی بال پرسوں دے بھوکے بیٹھے نے الحمدللہ گیم بھی پوری پا گیا مطلب دی گل بھی کر گیا اگلے نو سمجھا بھی دیتا ہے تے رب دا شکریہ بھی ادا کر دیتا ہے الحمدللہ بال پرسوں دے بھوکے بیٹھے نے الحمدللہ ہر حال اندر اللہ دی رضا تے صابر تے شاکر افضلہ لسان ذاکر و قلب شاکر اور تیسرے نمبر تے وزوجۃ مومنہ تعینہ علی ایمانہ بیوی نیک جیڑی دین دے کماندر تیری معاون تے مددگار بن جائے یہ بڑی بڑی خوش نصیبی دے جے کسے نو بیوی اللہ انج دی نصیب فرمایا نبی علیہ السلام نے فرمایا خیر و متاع دنیا المرأۃ الصالحہ دنیا سارا ایک سامان ہے اور او دے جو بہترین سامان نیک بیوی ہے دین دے کم میں معاونت کرے مدد کرے میاں صاحب گھر آئے حضرت صاحب چودھری صاحب حاجی صاحب مولانا صاحب گھر آئے انہیں ہے ماشاءاللہ رمضان دا مہینہ شروع ہو گیا ہے تے عید کا مسیتے نہ کو روپیہ 2000 دے دی انہیں آکھیا سر جی گل یہ کہ حالات ویکھو جے ساڈے گھراں دا انج دا نظام ہے مسجداں دا مدرسیاں دا طالب علماں دا وہ تو اس تو بھی ذرا مشکل ہے 2000 کیوں دینا ہے اوکھیاں سوکھیاں کو 5-7 ہزار دیو تاکہ اللہ سانو بھی اجر و ثواب عطا فرما دے اے دین دے کام میں تعاون ہویا کہ نہ ہویا وہ 1000 دینا چاہتا سی 2 دینا چاہتا سی بیوی نے کہہ کے 5000 7000 10000 دعا دیتا ہے ایک کرما والی دوسری ہے وہ آیا انہیں آکھیا ایت کا مسیتے نا 500 دے دی اوکے سوکے ہو گئے انہیں ہے اپنے بالا نو پھر تسی تھانے دے آؤ بھئی اپنے بالا دی روٹی پوری نہیں ہوندی کپڑے پورے نہیں ہوندے عید سر تے آئی ہے تے تسی لگے ہو مسیتیں دین واسطے دعا کرو اللہ ساڑھے گھراں دا ماحول دین والا بنا دے زوجۃ مومنہ اور میں قربان جاواں صدقے جاواں حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہ سارے اپنے خزانیاں دے منہ کھول دیتے تے محبوب دے قدمیں چ رکھ دیتے محبوب مال میرا نہیں ہونے مال تواڈا اشارہ مصطفیٰ دا تے اللہ دے رستے دے اندر خرچ ہوندا جا رہا میرے بھائیو میرے برادر آ 3 چیزاں اگر کسی بندے نو نصیب ہو گئیاں زبان ذکر والی دل شکر والا بیوی مومنہ جڑی دین دے کم ہے تیرے نال معاونت تے مدد کرے اللہ سانو سارے نو گھراں دا ایسا ماحول نصیب فرمائے ایسا ایمان نصیب فرمائے آجز مہندی والے شعر سنا دیو انشاءاللہ ادار سے ہی وقت چونکہ بڑا تھوڑا ہے حضرت مناظر اسلام تشریف لے آنے میں ان الفاظ دے اکتفا کرتا ختم کرنا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک دوسری نشست دے درمیان ساڑے مہمان آئے نے
میرے استاد میرے محسن محترم جناب حافظ عطاء الرحمن عامر صاحب حافظہ اللہ، امیر مرکزی جمعیت اہل حدیث شعبہ اساتذہ سینٹرل پنجاب عبداللہ گیلانی صاحب حافظہ اللہ، سرپرست مرکزی جمعیت اہل حدیث مرید کے